بسم اللہ الرحمن الرحیم۔ کا دیا نے بس ایک کو سبق سنایا کہ دین محمد زندہ باد، اسلام گواہی دیندا ہے، عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا ہے، مسلک صحابہ زندہ باد، اہل حدیثوں ڈٹ جاؤ، اہل حدیثوں ڈٹ جاؤ، شان صحابہ تے کٹ جاؤ، اہل حدیثوں ڈٹ جاؤ، شان صحابہ تے کٹ جاؤ، شاکر دہائی دیندا ہے، شاکر دہائی دیندا ہے کہ مسلک صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا ہے، عظمت صحابہ زندہ باد۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئی۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں اور سننے والے میری اسلامی روحانی ماں اور بہنوں، تمہارے سامنے اللہ دے قرآن اندرو سورہ بقرہ اس دی آیت نمبر 137 تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، مینوں اور تسانوں سب نو اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اج دا میرا موضوع بڑا اہم موضوع ہے، جس دا میں نام رکھیا ہے مسلک صحابہ رضی اللہ تعالیٰ عنہم، کہ نبی پاک دے صحابہ او پاک باز جماعت ہے کہ جنہ دے ایمان نو ساڑے واسطے ایک کلیہ تے قاعدہ تے کسوٹی بنا دیتا گیا ہے، اونا دا ایمان ساڑے واسطے کلیہ بنا دیتا گیا ہے۔ اللہ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، میں تواڈا ایمان ادو قابل قبول کراں گا جدو تواڈا ایمان نبی دے صحابہ جیسا ایمان ہوئے گا۔ تے پھر سانو ایک گل سمجھ آن دیئے کہ جتنے بھی مسائل دے اندر اختلافات ہیں، وہ سارے مسائل نو نبی پاک دے صحابہ تے پیش کریے۔ جیڑا مسلک نبی پاک دے صحابہ دا ہوئے گا وہ سچا ہوئے گا، تے جندہ مسلک نبی پاک دے صحابہ دے مسلک تے نظریے تے موقف تے قول تے فعل نال ٹکرارے ہوئے گا، وہ بندہ جھوٹا ہوئے گا۔ اللہ اکبر۔ صحیح بخاری شریف اندر، جامع ترمذی شریف اندر ایک حدیث ہے، نبی پاک نے فرمایا کہ میری امت دے 73 فرقے بن جانگے، کلہم فی النار الا ملتم واحدہ، فرمایا 73 فرقیاں وچوں 72 فرقے او جہنم اندر جان گے، صرف ایک فرقہ تے ایک جماعت او جنت اندر جائے گی۔ نبی پاک دے صحابہ نے سوال کیتا من ہیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا جی اس جماعت دی نشانی دسو، او کون لوگ ہونگے، او کیڑی جماعت ہوئے گی 73 فرقیاں وچوں جیڑی جنت اندر جائے گی؟ نبی پاک نے فرمایا ما انا علیہ و صحابی، اے میرے صحابہ او جماعت ہوئے گی جیڑی میرے طریقے تے اور میں پیغمبر دے صحابہ دے طریقے تے ہوئے گی۔ ما انا علیہ و صحابی، جیڑا طریقہ میں مصطفیٰ دا اور میرے صحابہ دا طریقہ ہوئے گا، او طریقے تے عمل کرنے والے لوگ اے ملتم واحدہ، اے واحد فرقہ تے ملت ہوئے گی جڑی اللہ دی جنت اندر جان والی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں چند ایسے مسائل تواڈے سامنے بیان کرنے نے جڑے صحابہ کرام دا مسلک تے عقیدہ اور منہج ہے۔ اللہ اکبر۔ اے غور کریا جے نبی پاک دے تمام صحابہ وچوں
جڑا صحابی سب تو آخر تے فوت ہویا ہے نا، جڑا سب تو آخر تے فوت ہوئے او صحابی دا نام ہے ابو طفیل عامر بن واصلہ بن عبداللہ، اے 110 ہجری دے اندر اے فوت ہوئے نے، یعنی نبی پاک دے سارے صحابہ فوت ہوندیاں سب تو آخری صحابی اے ابو طفیل عامر بن واصلہ بن عبداللہ لیسی، اے صحابی اے اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت ابو طفیل عامر بن واصلہ تک کوئی ایک بھی صحابی نہ کسی دا مقلد سی، نہ کوئی ایک صحابی اینا وچوں قبر پرست سی۔ اللہ اکبر کبیرہ، اے سارے دے سارے صحابہ توحید پرست سی اور نبی پاک دی سنت دے پیروکار سن۔ اللہ اکبر کبیرہ، اور غور کریا جے سب تو پہلا عقیدہ صحابہ کرام دا اللہ دی ذات دے حوالے نال کی عقیدہ، غور کریا جے۔ آ میرے مسلمان نویرہ، امام الانبیاء خطیب الانبیاء، امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نال بیان پیار کرنے والے میرے محبوب پیغمبر دے صحابہ دا جو طریقہ ہے وہی حق والا طریقہ ہے، وہی سچا مسلک ہوئے گا، وہی سچا عقیدہ ہوئے گا، چونکہ اللہ دا قرآن کہنا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ فرمایا تواڈی میں نماز اس وقت قبول کراں گا جدو تواڈی نماز ابو بکر صدیق جیسی ہوئے گی، میں تواڈا روزہ ادو قبول کروں گا جدو تواڈا روزہ عمر فاروق جیسا ہوئے گا، میں تواڈیاں تہجداں ادو قبول کراں گا جدو تواڈیاں تہجداں عثمان غنی جیسیاں ہون گیاں، میں تواڈا جہاد ادو قبول کراں گا جدو تواڈا جہاد علی مرتضی شیر خدا جیسا ہوئے گا۔ میں گل مکدی مکاواں، تواڈی ایک ایک نیکی نو نبی پاک دے صحابہ دے عمل دے پیش کیتا جائے گا، نبی پاک دے عمل تے پیش کیتا جائے گا۔ ما انا علیہ و صحابی، ایک قانون بنا دیتا میرے نبی نے، ایک کسوٹی بنا دیتی میرے نبی نے، جن دا عمل میں پیغمبر جیسا ہوئے گا اور میں نبی دے صحابہ جیسا ہوئے گا وہ بندہ کامیاب ہوئے گا۔ اللہ دی ذات دے بارے غور کریا جے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک نے فرمایا العرش فوق الماء واللہ فوق العرش لا یخفا علیہ شیء من اعمالکم۔ اللہ پاک اپنے عرش تے مستوی نے، اللہ اکبر کبیرہ، اللہ دا عرش سب تو اونچا ہے، اللہ اکبر کبیرہ، اور اللہ پاک دنیا کے نات دے ہر زیرو دے عمل نو ویکھدا پیا ہے۔ اے ساڈا عقیدہ وے، اے نبی پاک دے صحابہ دا عقیدہ ہے تے کئیاں لوگاں دا عقیدہ ہے کہ اللہ ہر جگہ تے موجود ہے، حالانکہ اللہ دی ذات عرش تے یا اللہ دا علم ہر جگہ تے موجود ہے۔ یاد رکھیا ہے نا، اے فرق ہے اللہ اکبر کبیرہ۔ صحابہ دا عقیدہ کہ اللہ دی ذات اللہ اکبر عرش تے موجود ہے، لیکن اللہ دی قدرت اور اللہ دا علم پوری دنیا کائنات تے موجود ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ ذات دے اعتبار نال اپنے عرش تے موجود ہے، لیکن بعض لوگوں نے کیا ہے کہ اللہ ہر جگہ تے موجود ہے اپنی ذات دے اعتبار نال۔ اے عقیدہ صحابہ دے عقیدے نال ٹکرا رہا ہے، اور جندہ عقیدہ اے ہوئے گا کہ اللہ پاک عرش تے موجود نے۔ الرحمن علی العرش استوى، قرآن دی آیت ہے، اللہ اپنے عرش تے موجود ہے، اپنی ذات دے اعتبار نال عرش تے موجود ہے۔ کیویں موجود ہے؟ جویں ان دی شان دے لائق ہے۔ اسی ان دی حالت تے کیفیت بھی بیان نہیں کران گے، چونکہ اللہ دے قرآن نے منع کر دیتا ہے۔ اللہ فرماندا ہے لیسا کمثلہ شیء، اللہ دی مثل تے مثال کوئی بھی نہیں ہے، کسی نال تشبیہ نہیں دیتی جائے گی کہ اللہ اس طریقے نال آسمان تے موجود ہے، عرش تے موجود ہے۔ اللہ عرش تے اوویں موجود ہے جویں ان دی شان دے لائق ہے۔ سانو اینا پتہ کہ اللہ عرش تے موجود ہے، ان دی کیفیت کی کس انداز نال اے اللہ نے بیان نہیں کیتا، اسی بھی بیان نہیں کران گے۔ اللہ اکبر کبیرہ، غور کریا ہے نا، حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دی ایک بیوی ہے، ایک آپ دی بیٹی بھی ہے، اور دو عورتاں جنہ دا نام زینب ہے، اور نبی پاک دیاں بیویاں نے، ایک او زینب ہے اللہ اکبر کبیرہ جن دی حضرت زید بن حارثہ دے نال شادی ہوئی تھی، ایک قریشی خاندان دی عورت سی،
نبی پاک نے اپنے منہ بولے بیٹے زید بن حارثہ نال ان دی شادی کر دیتی ہے۔ حضرت زینب نے شروع اندر ناپسند کیتا کہ میں ایک خاندانی عورت ہوں، میں نبی دے خاندان وچوں ہاں تے حضرت زید بن حارثہ تے وک دے وکان دے غلام نے۔ لیکن جدو اللہ دے قرآن دی ایت نازل ہوئی نا کہ کسے مومن مرد تے عورت نو کوئی اختیار نہیں کہ اللہ دے حکم دیا، اللہ اور اللہ دے رسول دے حکم دیا جان تو بعد اپنا ذات اختیار پیش کرے، حضرت زینب راضی ہو گئی ہاں۔ لیکن اللہ دی قدرت، اللہ دی تقسیم نا ایک پورا سال گزر گیا شادی نو، حضرت زید تے حضرت زینب دا نباہ نہیں ہو سکیا وے۔ حضرت زید بار بار نبی پاک دے کول آندے نے، کہندے نے آقا جی مینوں اجازت دیو نا میں اپنی بیوی زینب نو طلاق دے دیواں، ساڈا گزارا نہیں ہوندا۔ نبی پاک بار بار سمجھان دے رہے نے، لیکن آخر کر اللہ اکبر کبیرہ چونکہ طلاق دینا ہے تے حلال ہے نا، آخر کر حضرت زید نے طلاق دے دیتی ہے۔ تے غور کرے یاری اللہ دا قرآن کہندا ہے فلما قضا زید منها وطرا زوجناکها لکی لا یکون علی المؤمنین حرج فی ازواج ادعیائهم اذا قضوا منهن وطرا وکان امر اللہ مفعولا۔ فرمایا جدو حضرت زید نے اپنی بیوی زینب نو طلاق دیتی، اللہ پاک نے قانون بنا دیتا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اس آیت دا تقاضا دی، فرمایا محبوب پیغمبر ہن اعلان کر دیو کوئی کسی نے اپنا منہ بولا بیٹا نہ بنائے، انہاں دے حقیقی باپ بھی طرف نسبت کیتی جائے گی۔ اللہ اکبر کبیرہ قصہ مختصر، اللہ اکبر کبیرہ اللہ نے اجازت دے دیتی۔ نبی پاک بھی چارے کہ اپنی اس اللہ اکبر رشتے دار یاب دی غالباً پھپھی ذات سی، فرمایا اللہ سونیا اے زینب بیوہ ہو چکی ہے، میرا دل کر دے کہ میں ان نال شادی کر لواں، نکاح کر لواں۔ اللہ نے فرمایا محبوب پیغمبرہ تسی ارادہ کیتا ہے نا، میں اللہ نے حضرت زینب دا سمانا تو تواڈے نال نکاح کر چھڑے۔ اللہ دا قرآن کہندا ہے واترن زوجناکہا، اے محبوب پیغمبر میں خود زینب دا تیرے نال نکاح کیتا ہے، یعنی انہاں دا نکاح بھی صرف ایک قرآن دی ایسی۔ اللہ نے فرمایا کہ محبوب اے میں تہاڈی بیوی بنا دیتا، بس ایک ہوئی نکاح دی۔ عام انداز نہ خطبہ مسنونہ پڑھ کے سب کچھ نکاح نہیں ہویا، صرف اللہ دا ایک جملہ کہ زوجناکہا محبوب پیغمبر میں این دا نکاح عرشاں تے خود ہی تیرے نال کر چھڈیا اے، انہاں دا نکاح ہو گیا۔ جیڑی گل میں ثابت کرنے تے قرآن دی آیت نا، اور غور کرے یار اللہ اکبر کبیرہ کئی دفعہ بیگمات نبی پاک دی ازواج مطہرات آپس اندر بیٹھیاں گلاں کر دیاں سن، کوئی کہندی میرا خاندان بڑا اونچا ہے، کوئی کہندی میری بڑی شان ہے، میرے نال نبی پاک بڑا پیار کردے نے۔ انہاں ساری ازواج مطہرات نو اللہ نے مومناں دیاں ماواں بنا دتا وے، لیکن گلاں کردیاں کدی حضرت زینب کہندی ہے کہ مینوں اللہ نے ایسا اعزاز دتا وے جڑیاں دوجیاں ازواج مطہرات نو نہیں ملیا۔ او کیڑا اعزاز ہے؟ حدیث پاک دے الفاظ نے بخاری شریف 7420 نمبر حدیث ہے۔ حضرت زینب کہنیا فکانت زینب تفخر علی ازواج النبی صلی اللہ علیہ وسلم، اے باقی ازواج مطہرات بطور فخر اپنے آپ نو پیش کر دیاں سن، اے فخر نال کہندیاں سی میں ہو نبی دی بیویاں، زوجکن احالیکن وزوجنی اللہ تعالی من فوق سبع سماوات، کہندی سی ازواج مطہرات نو کہ تواڈیاں ساریاں دا نکاح زمین تے ہویا وے، میں اللہ دے محبوب پیغمبر دی او بیویاں کہ جن دا نکاح اللہ نے 7 آسماناں تو اوپر عرشاں تے نبی پاک نال آپ ہی نکاح کر چھڈیا ہوئے۔ میں صرف اس حدیث جو اشارہ کیتا ہے کہ صحابہ دا مسلک حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی صحابیہ بھی ہے، نبی پاک دی بیوی اہل بیت ہے، انہاں دا عقیدہ ہے کہ اللہ دی ذات 7 آسماناں تو اوپر ہے۔ وہ کہندی کہ 7 آسماناں تو اوپر اللہ نے عرش تے میرا نکاح نبی پاک نال کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، مبارک ہے غور کرے آرے اللہ اکبر کبیرہ۔ دوسرا مسئلہ میں بیان کرنا چاہنا وا، مسئلہ
علم غیب و صحابہ دا مسلک علم غیب دے حوالے نال صحابہ کرام دا کی مسلک غور کریا نا اللہ اکبر کبیرہ اج تے لوگ کہندے نے اللہ دے نبی بھی عالم الغیب نے اللہ دے ولی بھی عالم الغیب نے لوگ کہندے کہ ولیاں دیاں بلیاں بھی عالم الغیب نے لوگاں نے ایتھوں تک غلب کر چڑیا ہے لیکن میں قربان جاواں میں ہاتھ اندر قرآن پکڑ کے کہہ رہا ہاں اللہ دی قسم جیڑا مسلک علم غیب دے حوالے نال صحابہ دا ہوئے گا او مسلک اگر میرا ہوئے گا تے میں سچا ہاں اگر تیرا ہوئے گا تے تو سچا میں اے دنیا کائنات دے اندر جننے بھی مسالک موجود نے سارے مسلک نبی پاک دے صحابہ دے سامنے انہاں دے قول تے فعل تے عمل تے عقیدے تے پیش کیتے جاون گے جو مسلک نبی پاک دے صحابہ دا ہوئے گا وہ مسلک سچا ہوئے گا نا ہن غور کریا علم غیب دے حوالے نال صحیح بخاری شریف دے اندر 7380 نمبر حدیث میری اور تیری بلکہ تمام مومناں دی ماں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہن لگیاں من حدثک انہ یعلم الغیب فقد کذب وهو یقول لا یعلم الغیب الا اللہ او کہندیاں نے اپنے ایک شاگرد نو کہن لگیاں جیڑا تانوں اے بیان کر دینا کہ اللہ تو علاوہ اللہ دا محبوب پیغمبر بھی عالم الغیب نبی پاک بھی غیب جان دے نے فقد کذب اس بندے نے جھوٹ بولیا وے وهو یقول لا یعلم الغیب الا اللہ او کہندیاں سے غیب نو کوئی بھی نہیں جاندا الا اللہ سوائے اللہ دے صرف اللہ ہی غیب جاندا وے اللہ اکبر کبیرہ اور غور کرے نا اماں دی عائشہ دا عقیدہ وے جڑا بندہ کہندا ہے کہ نبی پاک عالم الغیب نے اونے اللہ دی ذات تے جھوٹ بولیا وے اور غور کریا جی اللہ دا قرآن اللہ اکبر کبیرہ اے سورہ انعام اللہ اکبر کبیرہ سورہ انعام دے اندر اللہ پاک نے نبی پاک دے کو خود اعلان کروایا ہے فرمایا میرے محبوب پیغمبر تسے اعلان کر دیو نا غور کریا نا اللہ دا قرآن فرمایا قل لا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب ولا عالم الغیب ولا عالم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحى الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون سورہ انعام آیت نمبر 50 دے اندر میرے محبوب پیغمبر نے اللہ دے حکم نال اعلان کیتا ہے میرے نبی نے 4 گلاں دی نفی کر چڑی ہے فرمایا کائنات والے کلا اقول لکم اندی خزائن اللہ میں تانوں کدی بھی یہ دعویٰ نہیں کیتا نبی پاک کہہ رہے ہیں میں کدی یہ دعویٰ نہیں کیتا کہ میں اللہ دے خزانیاں دا مالک ہاں اج لوگ نبی پاک نو مختار کل بھی کہندے نے نبی پاک نو خزانیاں دا مالک بھی سمجھدے نے لیکن اللہ دا قرآن اعلان کردہ نبی پاک نے خود فرمایا اللہ دا حکم ہے کل اقول لکم اندی خزائن اللہ فرمایا میں خود انکار کرنا کہ میں اللہ دے خزانے دا مالک نہیں ہوں میرے کل اللہ دے خزانے نہیں ولا عالم الغیب اور میں غیب بھی نہیں جانتا ولا اقول لکم انی ملک اور میں نوری بھی نہیں میں ملک اور فرشتہ بھی نہیں ہوں میں نوری بھی نہیں اللہ اکبر کبیرہ اور چون فرمایا ساریاں چیزاں دا میرے محبوب پیغمبر نے انکار کر دیتا وے فرمایا میں تے اللہ دی وحی دا متبع ہاں جو اللہ میرے ول وحی کردا وے میں اون دے تے خود بھی عمل کرنا اپنی امت نو بھی عمل دا پیغام دے رہا ہاں مسئلہ علم غیب دے حوالے نا اماں جی عائشہ دا عقیدہ وے جڑا بندہ کہندا کہ اللہ دا نبی غیب جاندا وے فقد اعظم علی اللہ الفریہ اونے اللہ دی ذات تے جھوٹ بولیا وے اللہ اکبر کبیرہ اور قرآن مجید ایک اور آیت اللہ فرماندا ہے وَعِنْدَ عِلْمُ السَّاعَةِ قیامت دا علم بھی میرے کولے ایک مقام تے اللہ نے فرمایا کہ 5 چیزاں دا علم سوائے اللہ دے کسے کول بھی نہیں ہے اے بارش کدو برسے گی ماں دے پیٹ اندر کیے اے بچہ ہے یا بچی ہے کسے بندے نے کتے فوت ہونا ہے انہیں کل کی کرنا ہے کنی روزی کمانی ہے آسمان تو بارشاں کی دونی ہے انہا ساریاں چیزاں دا علم اللہ کلے دے کولی موجود ہے اللہ اکبر کبھی اور غور کریا دے ایک اور مقام سورہ انعام آیت نمبر 59 دے اندر اللہ انج بیان کر دے وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ فرمایا غیب دیاں چابیاں اللہ دے کول
نے لا یعلمها الا هو، اس غیب نو کوئی بھی نہیں جاندا سوائے اللہ دے، وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ، اے خشکی اندر کی ہے اور تری اندر کی ہے صرف اللہ ہی جاندا ہے، وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ، جڑے درختاں دے پتے سک کر کے زمین تے گردے نے، انہاں پتیاں نو دا علم وی اللہ دے کول ہے کہ فلاں درخت دے کنے پتے خشک ہو کر کے زمین تے گرے نے، کنے پتے کل گرن گے اور درخت دے کنے پتے لگے نے، اے فرمایا کوئی بھی نہیں جاندا، اے سارا علم صرف اللہ کلے دے کول موجود ہے، لا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض، اور زمیندار جڑے دانے کسے بھی فصل دے دانے ہوندا بھی این کر کے زمین اندر سڑ دینے، او بی زمین اندر جاندا ہے، او دانا زمین اندر دفن ہو جاندا وے، انہاں دانیاں نو صرف اللہ جاندا ہے کہ کیڑا دانا مر کے مٹی ہو جائے گا، او کس دانے وچوں دوبارہ پودا نکلے گا، اے دانے وچوں دوبارہ درخت بنے گا، اے ساریاں چیزاں دا علم صرف اللہ ہی جاندا ہے۔ اللہ فرماندا ہے ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس، اے خشکی دے اندر یا تری دے اندر اے ساریاں چیزاں دا علم سوائے اللہ دے کسے کول نہیں ہے، الا فی کتاب مبین۔ فرمایا ہے سب کچھ اللہ نے لوہے محفوظ اندر لکھی ہے، لیکن میں صرف دسنا یہ چاہنا علم غیب دے حوالے نال جو مسلک نبی پاک دے صحابہ دے اج اللہ دی زمین اندر او مسلک اہل الحدیث دے، اللہ اکبر کبیرہ، اور نبی پاک نے فرمایا ما انا علیہ و صحابی، کامیاب تے سچا مسلک تے عقیدہ او یہ جڑا عقیدہ میں مصطفیٰ تے میں مصطفیٰ دے صحابہ دا عقیدہ، اللہ اکبر کبیرہ۔ اور غور کرے اڑے اللہ اکبر کبیرہ، ایک قبر پرستی دے حوالے نال، قبراں دی پوجا کرن دے حوالے نال، قبراں نو اللہ اکبر کبیرہ پختہ بنان دے حوالے نال، قبراں دے اوتے ال کر کے گنبد بنا کر کے اون دے اوتے ان کر کے دربار بنا کر کے میلے ٹھیلے لگان دے والے نال، اے سارے معاملات اندر ویکھیے نبی پاک دے صحابہ دا مسلک کی ہے، اج میرا تیرا عقیدہ تے مسلک کی ہے۔ اے غور کرے نا صحیح مسلم شریف اندر 969 نمبر حدیث ہے، حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ایک شگرد نو بلایا وے جنہ دا نام ابو الحیاج اسدی ہے، کہن لگے اللہ اکبر کبھی اپنے دور حکومت دے اندر اپنے شگرد نو بلایا وے، ابو الحیاج اسدی نو بلا کر کے فرمایا میں تینوں ایک فریضہ سونپنا چاہنا وا، کہندا ہے امیر المؤمنین جی حکم کرو میں غلام آزرم، فرمایا اللہ اکبر کبھی فرمایا جا چکر لگانا اے جنیاں بھی پکیاں قبراں نے انہاں ساریاں نو ٹا دے، جڑیاں قبراں بہت اچھیاں بنا دتیاں گئیاں نے انہاں نو گرا کر کے زمین دے برابر کر دے، حدیث دے الفاظ دے غور کرے نا، اللہ تعالی تمثالا ولا تمست الا تمستو ولا قبرا مشرفا الا سویتو، فرمایا اگر کوئی بت ویکھے کوئی تمثیل ویکھے نا اونوں بھی توڑ دینا ہے گرا دینا ہے، جڑیاں پختہ قبراں ویکھے تے بہت اچھیاں قبراں ویکھے انہاں نو بھی گرا کے زمین دے برابر کر دینا ہے، اور نال فرمایا ہے میں تینوں اس گل دا حکم دے رہا ہاں، ایک دفعہ نبی پاک نے میں علی نو یہ حکم دیتا دے کہ جنیاں تمثیلاں تے بت نظر آندے نے ساریاں نو گرا دے اور پکیاں تے پختہ قبراں نو گرا کے زمین دے برابر کر دے۔ اج ویکھنا دنیا کائنات دے اندر او کیڑا عقیدہ تے مسلک ہے جڑا پکیاں قبراں بنا رہا ہے، اور نبی پاک نے فرمایا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو جسس القبر، نبی پاک نے فرمایا کہ نبی پاک نے منع کیتا ہے کہ قبراں نو پختہ کیتا جائے، این یکتب علیہ اون دے اوتے تختی لکھ کر کے لگان تو بھی نبی پاک نے منع کیتا وے، این یبنا علیہ انہاں قبراں تے عمارت بنان تو دربار بنان تو قبہ بنان تو میرے نبی نے منع کیتا ہے، اتے مجاور بن کے ملنگ بن کے پیر بن کے بین تو میرے نبی نے منع کیتا ہے، فرمایا لا تجلسو علی القبور، قبراں دے اوپر مجاور بن کے نہیں بیٹھنا، اور فرمایا ولا تصلی الیہا، قبراں ول منہ کر کے نماز بھی نہیں پڑھنی، سامنے قبر ہوے تے نماز نہیں پڑھنی، قبراں نو پختہ نہیں کرنا، قبراں نو پکیا نہیں کرنا، اتے قبے تے جبے نہیں بنانے، قبراں تے مجاور بن کر کے نہیں
بیٹھنا اور فرمایا اللہ اکبر کبیرہ اینا قبراں تے انج کر کے چادراں چڑھا کر کے دیوے نہیں بالنے اینا ساریاں چیزاں تو منع کیتا ہے اور حضرت علی شیر خدا نو حکم دیتا وے اینا پکیاں قبراں گرا دینا ہے اج غور کرنا مکے دے اندر اور مدینے دے اندر اللہ جنت البقیع ایک عظیم قبرستان ہے جس قبرستان اندر کم و بیش نبی پاک دے 10,000 صحابہ دیاں قبراں موجود نے لیکن میں ہاتھ اندر قرآن پڑھ کے کہہ رہا ہوں میں وے کر کے اللہ دی قسم ساریاں قبراں ہی کچیاں نے اس جنت البقیع دے اندر نبی پاک دیاں بیویاں دیاں قبراں موجود نے وہ بھی کچیاں قبراں نے نبی پاک دیاں بیٹیاں دیاں قبراں موجود نے وہ بھی کچیاں قبراں نے اللہ اکبر کبیرہ اس قبرستان اندر علامہ احسان علی ظہیر دی قبر بھی موجود ہے وہ قبر بھی کچی قبر ہے اے احد دے دامن اندر احد پہاڑ دے دامن اندر نبی پاک دے 70 صحابہ دیاں قبراں موجود نے نبی پاک دے چچا امیر حمزہ دی قبر موجود ہے میں وے کر کے آیا ماں وہ ساریاں قبراں آج بھی کچیاں قبراں نے اگر قبراں دے کبا بنانا اتے عمارت بنانا اتے دربار بنانا اتے مجاور بن کے بیٹھنا اتے تختیاں لکھنا اگر سارا کچھ جائز ہوندا تے سب تو وڈے ولی تے دنیا دے اتے نبی پاک دے صحابہ سن پھر سارے صحابہ دیاں قبراں تے مزار بنے ہوندے اتے دربار بنے ہوندے اتے سب کچھ معاملات ہوندے لیکن میں صرف دسنا ہے چاہنا وا قبر پرستی دے حوالے نال جیڑا عقیدہ نبی پاک دے صحابہ دا ہے اوہ عقیدہ اج دے اہل الحدیث دا عقیدہ ہے اور خدا را توجہ کریا جے میں انشاءاللہ تسلی کروانا چاہنا وا اللہ اکبر کبیرہ نبی پاک دا ایک صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جدو بیمار ہوئے نا جس بیماری اندر انہاں دی وفات ہوئی انہیں اپنے بیٹیاں نو بلایا وے اپنے اہل خانہ نو بلا کر کے انج وصیت پہ کر دے رہے اور کہن لگے جدو میں فوت ہو جاواں تے پھر پتہ جے کی کرنا وے نا انہاں دے بیٹے اور اہل خانہ کہن لگے جی کی کرنا ہے میں الہدو لہدن وانصبوا علی اللہ بنا ما سنی بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحیح مسلم دی روایت ہے فرمایا جدو میں فوت ہو جاواں تے میری قبر لہد والی قبر بنانی جے قبر دیاں دو قسماں نے ایک شک والی قبر ہوندی ہے ایک لہد والی جنوں اسی بغلی قبر کہنے ہاں لیکن اج کل تے قبراں جدیاں بنائیاں ہی نہیں جاندیاں فرمایا میری قبر کچی بنایا جے اتے کچیاں اٹاں لگا کر کے اج کل لوگ سلیپاں پا کر کے بند کر دینے لیکن فرمایا تے کچیاں اٹاں لگا کر کے انہوں بند کریا جے اتے صرف مٹی پایا جے میری قبر نو پختہ نہ کریا جے اور کہن لگے ماں سنیا بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ویکھیا نبی پاک دی اپنی قبر بھی انجی بنائی گئی تھی کچی قبر بنائی گئی تھی اتے کچیاں اٹاں لگا کر کے اس لحد نو بند کیتا گیا تھی اور فرمایا اتے مٹی پا کر کے صرف کچیاں ہی رکھیا گیا تھی اور نبی پاک دی اج بھی قبر مبارک کچی اللہ اکبر کبیرہ اور غور کریا ہے نا اللہ اکبر کبیرہ ایک کچیاں قبراں بنانا نبی پاک نے فرمایا فزورو فرمایا نبی پاک نے نہیتکم عن زیارت القبور فزورو گا اللہ اکبر کبیرہ فرمایا کدی کدی قبرستانہ اندر جا کر کے قبراں دی زیارت کریا کرو جدو سے کچیاں قبراں ویکھو گے ویران قبراں ویکھو گے تو آنو اپنی موت یاد آ جائے گی تو آنو اپنی قبر یاد آ جائے گی لیکن آج تو دنیا دے اندر درباراں تے جا کر کے ویکھ مزاراں تے جا کر کے ویکھ انیاں خوبصورت ٹیلاں لگائیاں گئیاں نے ان دے پتھر لگائے گئے نے اور انیاں روشنیاں تے لائٹاں لگائیاں گئیاں اے کسے جویں محل دا منظر پیش ہو رہا ہوندا وے ایہو جیاں جگہاں تے جا کے پھر قبر یاد نہیں آوندی موت یاد نہیں آندی حالانکہ قبراں دی زیارت دا ایک مقصد ہے اگر ویران قبر ہوئے گی کچی قبر ہوئے گی تے انہوں ویکھ کے سانو اپنی موت یاد آئے گی ایک اور حدیث میں نو یاد آئیے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ ایک کچی تے ویران تے پرانی تے ٹٹھی جی قبر دے کول بہ کر کے رو رہے سن حتی یب اللہ لحیتو اینا رویا میرا عثمان رضی اللہ عنہ کہ آن سمان داڑھی مبارک تار ہوگی کورون دی غلام ہانی گزری آوے ایک کہندے السلام علیکم یا امیر المؤمنین اے عثمان جی السلام
السلام علیکم انہاں کو سلام دا جواب کوئی نہیں دیتا ادو بعد اندر ملاقات ہوئی تے کہن لگے اے عثمان جی میں تانوں سلام بلایا سی تساں مینوں جواب ہی کوئی نہیں دیتا فرمایا واللہ اللہ دی قسم ہے مینوں پتہ ہی نہیں چلیا کہ میرے کولوں تو گزریاں ہے کہ نہیں میں تے قبر نو ویکھ کر کے اپنی موت نو یاد پیا کردا سی او کچی قبر تے بیٹھ کر کے اپنی موت نو یاد پہ کر دے دی بلکہ غور کریا جی اللہ اکبر کبیرہ میں چوتھا عقیدہ بیان کرنا چاہنا ہوں کہ غیر اللہ نو سجدہ کرنا اور مسلک صحابہ غیر اللہ نو سجدہ کرن دے حوالے نال نبی پاک دے صحابہ دا کی عقیدہ وے نبی پاک دے اللہ اکبر کبیرہ نبی پاک دے صحابہ دا کی مسلک غور کریا ہے نا اللہ اکبر کبیرہ نبی پاک دے صحابہ وچوں حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک علاقے دے اندر گیا میں اوتوں دے حکمران نو ویکھیا وے اللہ اکبر کبیرہ ابو داؤد دی روایت کہن لگے میں ایک ملک دے بادشاہ نو ویکھیا وے جڑے لوگوں دے قریب آندے دی اون دی رعایا تے عوام اس بادشاہ نو سجدہ بھی کر دی دی انہیں واپس آ کے نبی پاک دے سامنے اپنی خواہش تے تمنا دا اظہار کیتا وے کہن لگے آقا جی او تے ظالم بادشاہ نے تسی تے سچے حکمران ہو اگر تسی سانو اجازت دیو صحابہ کرام نو اسی بھی توانو سجدہ کر لیا کریے انہیں آ کر کے اپنا ایک خواہش ظاہر کی تھی کہ میں ایک ملک دے بادشاہ نو ویکھیا کہ لوگ انہوں سجدہ کر دینے تے میرا دل کیتا ہے او تے جھوٹے تے ظالم بادشاہ نے ساڈا نبی دے سب تو سچا تے عادل حکمران ہے کیوں نہ تھی اپنے نبی نو بھی سجدہ کریے انہیں آ کر کے اپنے دل دی تمنا تے خواہش ظاہر کی تھی ایک گل سن کے میرے آقا دا چہرہ سرخ ہو گیا غصے نال اللہ اکبر کبیرہ اور میرے نبی نے فرمایا میرے صحابی مینوں ایک گل تے دسنا اگر تو میری قبر دے کولوں دی گزرے کیا میری قبر نو سجدہ کریں گا کہ نہیں کہنے لگا اللہ دے نبی میں قبر نو دے سجدہ نہیں کروں گا فرمایا اگر قبر نو سجدہ نہیں پھر زندہ نو بھی سجدہ حرام ہے سجدہ صرف اللہ نو کیتا جائے گا لا الہ الا اللہ عبادت دے لائق کوئی نہیں سوائے اللہ دے سجدہ صرف اللہ دی ذات نو کیتا جائے گا اے قبر پرستی دے حوالے نال ایک صحابی نے آ کر کے خواہش کی تھی کہ نبی پاک نو سجدہ کراں نبی پاک نے فرمایا اگر میری قبر تے سجدہ حرام ہے پھر میں اللہ دے نبی زندہ نو ہی سجدہ حرام ہے اور میرے نبی نے سے چیز نو سامنے رکھ دیا ہویا جدو آخری وقت آیا نا میرے نبی نے ایک دعا کی تھی نبی پاک فرماندے اللہم لا تجعل قبری واسا نہیں یعبد اللہ میں تیرا نبی دعا کرنا وا میری وفات تو بعد میری قبر نو بت خانہ نہ بنائی واسن بت نو کہندے نے اللہم لا تجعل قبری واسنن اللہ میری قبر نو بت خانہ نہ بنائے اللہ میری قبر نو بت خانہ نہ بنائے کہ یعبد جن دی عبادت کیتی جائے گی اللہ میری قبر تے سجدہ نہ ہوئے اللہ میری قبر تے میلہ نہ لگے اللہ میری قبر تے چڑھاوے نہ چڑھائے جاون اے جو بھی قبر پرست لوگ کر دینے اللہ میری قبر نو اس چیز تو محفوظ فرما لمی اللہ پاک نے نبی پاک دی دعا نو قبول کیتا ہے اور نبی پاک دے صحابہ نو پھر تابعین پھر تبع تابعین پھر محدثین اے چڑھ دیاں آج تک نبی پاک دی قبر دی حفاظت اللہ نے توحید پرستان عطا کیتی ہے جڑا اوتے سجدہ کرن دی کوشش کر دینا او شرطے اللہ انہوں ڈنڈا مار کے پیچھے کر دیندے نے جڑیاں جالیاں نو چم کر کے کوئی غلط نظریہ پیش کرن لگ دینا اوتوں دی فوج تے شرطے انہوں ڈنڈے مار کے پیچھے کر دیندے نے اللہ نے نبی پاک دی دعا قبول کر کے قیامت تک واسطے نبی پاک دی قبر دی حفاظت دا ذمہ اہل الحدیث نو عطا کر چھڈیا ہوئے فرمایا نبی پاک دی قبر تے سجدہ نہیں اللہ اکبر کبیرہ سب تو عظیم ہستی نبی پاک دیے اگر نبی پاک دی قبر تے سجدہ حرام ہے پھر میں پوچھنا چاہنا علی حجویری دی قبر تے سجدہ حلال کیویں ہو سکدا ہے سلطان باہو دی قبر تے سجدہ جائز کیویں ہو سکدا ہے پیر فرید دی قبر تے سجدہ جائز کیویں ہو سکدا ہے اے دنیا دے اللہ اکبر شاہ جیلانی بغداد والا اون دی قبر تے سجدہ کیویں جائز ہو سکدا ہے نا اے تے سارے میرے نبی
نبی دے غلام تے امتی نے اگر دنیا کائنات دی سب تو عظیم ہستی جڑی تمام انبیاء دی سردار ہے اگر اون دی قبر تے سجدہ حرام ہے پھر معلوم ہوندا ہے دنیا کائنات دے کسی ہستی دی قبر نو بھی سجدہ کرنا جائز نہیں ہوندا۔ اللہ اکبر کبیرہ۔ اج ذرا نظر دوڑا کر کے دیکھنا دنیا دے اندر او کیڑا مسلک ہے جڑا او مسلک رکھدا ہے عقیدہ رکھدا ہے جو نبی پاک دے صحابہ دا عقیدہ قبراں دے بارے اندر اور ایک اور فٹنس ملک دے اندر کئی لوگاں نے کیا کہ اس قبر اندر عذاب ہی نہیں ہوندا۔ اللہ اکبر کبیرہ۔ جدو انہاں کرو سوال کرو او کیڑی قبر ہے جنوں پختہ بنانا حرام ہے کہن گے اے ہوئی قبر ہے۔ پھر سوال کرو او کیڑی قبر ہے جن دے اوتے قبہ بنانا حرام ہے کہن گے اے ہوئی قبر ہے۔ او کیڑی قبر ہے جن دے اوتے پھٹی تے تختی لے کے لکھنا حرام ہے کہن گے اے ہوئی قبر ہے۔ او کیڑی قبر ہے جن دے اوتے مجاور بن کے بہنا حرام ہے کہن گے اے ہوئی قبر ہے۔ او کیڑی قبر ہے جن دے ور منہ کر کے نماز پڑھنا حرام ہے کہن گے اے ہوئی قبر ہے۔ او کیڑی قبر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جنہاں دے بارے نبی پاک نے فرمایا سی ہازانی قبرانی یعذبانی اے دو قبر والیاں نو عذاب بھی ہوندا ہے۔ ایک او بندہ ہے جڑا اللہ اکبر چغل خور سی دوجا او بندہ ہے جڑا اللہ اکبر کبیرہ پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں کردا کہن گے اے ہوئی قبر ہے۔ عجیب معاملہ ہے اے سارے معاملے ایسے قبر دے نال نے لیکن کہندے اس قبر اندر عذاب نہیں ہوندا عذاب قبر دے منکر ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے پھر غور کرنا دنیا کائنات دے اندر او کیڑا مسلک ہے او کیڑا عقیدہ ہے او کیڑی جماعت ہے جن دا عقیدہ ابو بکر صدیق جیسا ہے حضرت عمر فاروق جیسا ہے حضرت عثمان غنی جیسا ہے حضرت علی مرتضیٰ جیسا ہے اما عائشہ صدیقہ جیسا ہے نبی پاک دے تمام صحابہ جیسے اللہ اکبر کبیرہ۔ اور غور کریا جے نبی پاک دے تمام صحابہ اے سب تو اعلیٰ نے میں ما انا علی و صحابی اللہ اکبر کبیرہ پیغمبر دے 1.25 لاکھ دے قریب صحابہ جڑے ان کر کے اللہ اکبر کبیرہ خطبہ حجۃ الوداع دے موقعہ تے ان کر کے نبی پاک دے نال رل کے حج کیتا ہے اے سارے صحابہ اعلیٰ نے فرمایا الصحابہ کلہم عدول و کلہم فی الجنہ۔ امام ابن حجر نے کتاب لکھی عربی دے اندر تدریب الراوی اس دے اندر ایک قیدہ لکھیا الصحابہ کلہم عدول و کلہم فی الجنہ۔ نبی پاک دے تمام صحابہ عادل نے ضابط نے سچے نے توحید پرست نے و کلہم فی الجنہ اور نبی دے تمام صحابہ جنتی نے۔ کسی ایک ادنا تو ادنا صحابی دے ایمان دے بارے شک کرے گا تیرا اپنا ایمان شک اندر پہ جائے گا۔ نبی پاک دے 1.25 لاکھ صحابہ وچوں جڑے 1400 صحابہ حدیبیہ دے آئے وہ سب تو اعلیٰ بن گئے۔ انہاں 1400 حدیبیہ والے صحابہ وچوں جڑے 700 صحابہ جنگ احد اندر داخل ہوئے احد دے مار کے اندر آئے اے 700 سب تو اعلیٰ بن گئے۔ انہاں 700 صحابیاں وچوں جڑے 313 بدر دے میدان اندر آئے وہ انہاں 700 صحابہ وچوں بھی سب تو زیادہ اعلیٰ تے عظمت والے بن گئے۔ انہاں 313 بدری صحابہ وچوں جڑے 10 صحابہ عشرہ مبشرہ نے انہاں تو بھی اعلیٰ بن گئے۔ انہاں 10 صحابہ عشرہ مبشرہ دے وچوں نبی پاک دے 4 خلیفے اے پورے صحان دے تمام لوگاں دے اور تمام صحابہ تو اعلیٰ تے عظمت والے بن گئے۔ انہاں 4 خلیفیاں وچوں جڑا سب تو پہلا خلیفہ بلا فضل ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے سب تو اعلیٰ بن گیا۔ اور حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت ابو طفیل عامر بن واصلہ تک کوئی ایک صحابی بھی قبر پرست نہیں ہے جڑا عقیدہ نبی دے صحابہ دے اوہی عقیدہ اج دے اہل الحدیث دے اے کوئی جماعت حق والی ہے سچ والی ہے۔ انشاءاللہ اگر ایسے عقیدے تے موت آگی تے اللہ جنت عطا فرما دے گا۔ فرمایا قبر پرستی دے حوالے نل جو عقیدہ نبی پاک دے صحابہ دا او عقیدہ جس بھی جماعت دا ہوئے گا او جماعت حق والی جماعت ہوئے گی۔ اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ۔ میں اس تو اگلا مسئلہ بیان کرنا چاہنا ہوں نبی پاک دے صحابہ دے حوالے نل اللہ اکبر کبیرہ غور کرے آرے ایک قبر دے حوالے نل نبی پاک دا عقیدہ نبی پاک دے صحابہ دا عقیدہ بیان کیتا گیا وے۔ اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ غیر اللہ نو سجدہ
کرنا اے چوتھا عقیدہ غور کریا جی غیر اللہ نو سجدہ کرنا بھی حرام ہے نبی پاک نے دعا کی تھی اللہ میری قبر نو بت خانہ نہ بنائی اور غور کریا جی قرآن مجید دے اندر اے عقیدہ اللہ پاک نے ایک پرندے دا بھی بیان کیتا ہے ذرا غور کرنا حضرت نبی سلیمان نے نا این کر کے اللہ اکبر کبیرہ اے جنہ دے بھی نبی نے ہواواں دے نبی نے پرندیاں دے نبی نے اے ساریاں دی بولی جان دے نے ایک دفعہ انہاں حاضری لگائی نا ایک موقع دے پرندیاں دی حاضری لگان لگے جدو انہاں کہ فلاں پرندہ سارے لبئی کہندے جا رہے ہیں جدو ہد ہد دی واری آئی نا اے پرندہ کو جواب نہیں آئی فرمایا مینوں ہد ہد نظر نہیں آندا اللہ اکبر کبیرہ فرمایا ہد ہد تے تھے موجود کو نہیں تھی اللہ دا قرآن ان کر کے نقشہ بیان کردا ہے وَتَفَقَّدُ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ حضرت نبی سلیمان کہندے نے مینوں کی ہو گیا وے مینوں ہد ہد پرندہ جنوں دی کلی ٹھوکا کہنے اے پرندہ مینوں نظر نہیں آندا اللہ اکبر کبیرہ لَأُعَذِّبَنَّ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّ أَوْ لَيَأْتِيَنِّ بِسُلْطَانٍ مُبِينٍ اے جدو دوبارہ کلاس سے حاضر ہوئے گا نا جدو ایک غائب ہو گیا پرندہ میرے سامنے موجود نہیں ہے جدو آئے گا مینوں سخت تو سخت جب میں سزا دیاں گا میں دے پر نوچ کر کے تپے سٹ دیاں گا تڑپا کر کے ماراں گا اولا ازبہنہو یا مینوں ذبح کر دیاں گا اللہ اکبر کبھی اولا یاتینی بسلطان مبین یا تے پھر غیر حاضر ہون دی کوئی وجہ میرے سامنے پیش کرے گا کوئی عذر پیش کرے گا انہیں جڑی چھٹی کیتی ہے نا میری اجازت تو بغیر چلا گیا ہے یا تے کوئی مقول عذر لے کر کے آئے گا ورنہ میں اندے پر نوچ کے تپے سڑ دیاں گا یا میں سخت سزا دیاں گا یا اذبحنہ میں ذبح کر چڈاں گا تے غور کرے آڑے اللہ اکبر کبیرہ اینڈ تھوڑی جی دیر گزری تھی اللہ دا قرآن کہندا اللہ اکبر کبیرہ اینڈ تھوڑی جی گئے فما کا غیر بعید فقال احط بما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین اے ہد ہد پرندہ نے کر کے نبی پاک دے سامنے یعنی نبی سلیمان دے سامنے آ گیا وے اور کہن لگا اللہ دے نبی جیڑی خبر میرے کولے تواڈے کول کوئی نہیں اور غصہ دلا رہے کہندا جیڑی خبر میرے کول نا تسی نبی ہو میں نبی نہیں لیکن جیڑی خبر میں لے کر کے نا تانوں اس خبر دا علم ہی نہیں ہے اللہ او پرندے دا بھی عقیدہ ہے کہ نبی عالم الغیب نہیں حضرت نبی سلیمان نے غصہ نہیں کیتا کہ کہندا مینوں نہیں علم تے میں تانوں علم ہے مینوں ذبح کر دیاں قتل کر دیاں سزائے موت دیاں فرمایا اچھا تینوں کیڑی خبر ہے جیڑی مینوں خبر نہیں اے کہن لگا اللہ اکبر کبھی میں سبا دے علاقے تو آیا ہاں اوتھے ایک حکمران عورت ملکہ بلقیس اللہ اکبر کبیرہ میں ویکھیا اللہ اکبر کبیرہ انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم انہیں ایک بڑا خوبصورت تخت بنایا وے ان دی عوام ساری ان دے سامنے جھک دی پئی ہے اور ملکہ بلقیس تے ان دی ساری عوام این کر کے سورج نو سجدے پہ کر دی اللہ اکبر کبیرہ میں ویکھیا اللہ یسجدون للشمس اے سارے این کر کے یسجدون للشمس من دون اللہ کے اللہ نو چھڑ کر کے سورج نو سجدے بے کر دینے حالانکہ انہاں سارے نو اللہ نو سجدہ کرنا چاہیے اے اللہ قبر پرستی دے حوالے نال سجدے دے حوالے نال اے ہد ہد پرندہ کہہ رہا ہے کہ سارے نو اللہ نو سجدہ کرنا چاہیے وے اگے قصہ لمحہ صرف میں اشارہ کیتا ہے کہ نبی سلیمان دے سامنے ایک پرندے نے بھی یہ عقیدہ پیش کیتا ہے کہ سجدے دے لائق صرف اللہ دی ذات ہے اور یار جنہ کو پرندے دا چھوٹا جہا دماغ ہے کیا تیرے اندر اینا بھی دماغ نہیں کہ جن نے پیدا کیتا ہے سجدہ بھی انہوں پھب دے اللہ اکبر کبیرہ جن نے ساری دنیا کائنات نو بنایا ہے سجدہ بھی انہوں کرنا چاہیے اور غور کریا جے اللہ اکبر کبیرہ یہ تھے ایک جملہ بول دیا بندے تینو بندہ بنا مولائے بندیا تینو بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے در در سجدے والا پانا رولائے مشکل سرتے آوے کون ٹال دائے مصیبت سرتے آوے کون ٹال دائے
ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالدا اے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالدا اے اس نو راضی کر لے کادا اولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے در در سجدے والا پانا رولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے پھلاں دے وچ خوشبو کس نے پائیے چاند تے سورج کتھوں لے روشنائی اے پتھر دے تھلے کس نے رکھیا کولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے در در سجدے والا پانا رولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی میری ذات پہچان کے بلنا بولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے در در سجدے والا پانا رولا اے بندیا تینوں بندہ بنایا مولا اے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فرمایا نبی پاک دے صحابہ دا عقیدہ جڑا او عقیدہ لے کر کے آئے گا وہی قابل قبول ہوئے گا ما انا علیہ وصحابی او بندہ نبی اور نبی دے صحابہ دے طریقے تے ہوئے گا جنت اندر بھی ہوئی جائے گا فرمایا دنیا کائنات دی ہر چیز اللہ دے سامنے جھکن والی ہے اور غور کریا جے ایک اور انداز نال اللہ دی توحید نو میں بیان کرنا غور کریا جے ساری دنیا اللہ پاک بنائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کہائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کہائیے مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا روزی اوتھے دیندا ایک نگران اس دا روزی اوتھے دیندا ایک نگران اس دا ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے بلی ویکھ کے ماں ول نسدا پجدا اے بلی ویکھ کے ماں ول نسدا پجدا اے آ گیا دشمن مانو دسدا اے آ گیا دشمن مانو دسدا اے سجن دشمن دی اے کنے گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے روزی پہ آیو تے کھاندا ون سمنائے روزی پہ کھاندا یو تے ون سمنائے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستہ جاندا اے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستہ جاندا اے ہر ویلے پیا ساوے پتے
کھاندا اے ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے نرم نرم اے کیڑا اوتے نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا اے پتھر چو نکل کے گلاں دسدا اے کی پتھر چو نکل کے گلاں دسدا اے اکو دی بس اوتھے پہنچ رسائی اے سانجی ہور شریک نسانی کائی اے ساری دنیا اللہ پاک بنائی اے سانجی اور شریک نسانی کائی اے اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے ونڈا دوواں وچ کی اللہ رکھیاں نے ونڈا دوواں وچ کی اللہ رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہرانے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہرانے پر زہر تے شہد دیاں ویں کٹھیاں نہرانے پر شہد تے زہر دیاں ویں کٹھیاں نہرانے پائے پلینا دیاں کیویں محفوظ رکاوٹاں نے خالص شہد بالکل نہ زہر ملاوٹاں نے خالد شہد نہ بالکل زہر ملاوٹاں نے زہر تے شہد دی کنے ونڈ زہر تے شہد دی کنے ونڈ بنائی اے سانجی ہور شریک نسانی کائی اے ساری دنیا اللہ پاک بنائی اے سانجی ہور شریک نسانی کائی اے پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے جوڑ پہ جوڑ دے بندے آئے اوتھے تیرے نے جوڑ پہ جوڑ دے بندے آئے اوتھے تیرے نے کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے وچ مٹریل لوڑ دائے پیچھے مار کھچاتی ویکھ اوقات اپنی پیچھے مار جاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا تو ایک نطفہ گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے چل ذرا ہن ویکھ تو مجھاں گاواں نو چل ذرا ہن ویکھ تو مجھاں گاواں نو گوبر خون پیشاب دیاں اونا راواں نو پیٹ چ خون پیشاب دیاں ہی نہراں نے کالے تھنا چو نکلیاں چٹیاں تاراں نے کالے تھنا چو نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیاں رجنائیں مکھن دودھ ملائیاں بندیاں رجنائیں پر جدو بلاوے مالک کنڈ کر نسنائیں پر جدو بلاوے مالک کنڈ کر نسنائیں او غنی اسی منگتے شک نکائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے اور شریک نسانی اس دا کائیے ٹائم کافی ہو گیا اللہ کے دعا کہ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے تقریباً 14-15 مسائل سی جنہ دا میں حوالہ دینا سی تقریباً 4 مسئلے صرف عقیدے بیان کیتے گئے نے انشاءاللہ باقی اگلے جمعے اندر بیان کریں گے وما علیہ الا البلاغ المبین